والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين، آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام حمد بے حد مر خدائے پاک را، آں کہ ایماں داد مشت خاک را۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دارم چار یار تا بہ اولاد علی۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ اللہ کریم دی حمد اور ثنا توں بعد حضور اکرم نور مجسم شاہ مدینہ سرور قلب و سینہ احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ علیہ التحیۃ والثنا، کریم آقا دی بارگاہ بے کس پناہ اچ ہدیہ درود و سلام پیش کرن توں بعد، معزز و محترم حاضرین و سامعین، بالخصوص عزیزم عمران دے پیر و مرشد اور ساڈے علاقے دی بڑی مذہبی اور روحانی شخصیت، پیر طریقت، رہبر شریعت صاحبزادہ محمد اشرف صاحب دامت برکاتہم العالیہ اور صاحبزادہ پیر سید رضا علی شاہ صاحب و دیگر معزز و محترم جتنے بھی سنگی دور دراز توں چل کے تشریف فرما ہوئے ہو، ساڈے واسطے سارے ہی معزز ہو۔ اللہ کریم اس ساری کوشش نوں قبول فرما کے عزیزم عمران دی والدہ، انہاں دے والد، انہاں دے جتنے بھی فوت شدگان نے اور زندہ نے، میرے سمیت اللہ سب نوں جنت الفردوس نصیب فرمائے۔ عزیزانِ من، خوش نصیبی ہے کسے بھی انسان دی کہ اس دے مرن توں بعد کوئی اوہدے واسطے دعا کرے۔ عمران دے بیلی سنگی، کجھ رشتہ دار عزیز سارے آئے ہو۔ اللہ پاک انہاں ساریاں نوں اجر دیوے، سارے ہی بڑی محبت والے نے۔ موسم دی تھوڑی خرابی دی وجہ توں کجھ سنگی تشریف فرما نہیں ہو سکے ہون گے۔ سو جتنے بھائی بیٹھے ہو، بڑی محبت اور پیار نال، اور پھر رات دا بھی کافی وقت ہو گیا ہے۔ آپ صاحب، کی حال ہے جناب؟ ماشاءاللہ۔ چلو، حافظ ہوری آ گئے تے مڑ سمجھو سارے ہی آ گئے۔ تے عمران صاحب نے مینوں دسیا کہ اس موضوع تے گل ہونی چاہیدی ہے، پسند کرنے آں اسی۔ تے اسی حضور دیاں ہی گلاں کرنے آں۔ اپنی مرضی نال وی کرنے آں۔ تے جے کوئی حضور سرکار دا زیادہ محبت کرن والا آکھے میرے حصے دی وی کر، اے مینوں پسند ہے، تے اسی او وی کر دے۔ ویسے اس نے کوئی ایہہ کسے چیز ول اشارہ نہیں کیتا، ایہہ آکھیا کہ حضور دی شان بیان ہوئی۔ تو ماشاءاللہ بڑی اچھی بات ہے، شان حضور دی ہووے دی تے دعا انہاں دے بزرگاں واسطے ہو جائے۔ ایہہ بڑی ساڈے واسطے خوش بختی ہے اور خوش نصیبی ہے کہ اسی اپنے شب و روز حضور دے ذکر وچ گزارنے ہاں۔ عزیزانِ من، میں اک آیہ مبارکہ پڑھی ہے، تقریر شروع کریے اور تسی توجہ فرماؤ گے تو یقیناً انشاءاللہ لطف آئے گا۔ حضور سرکار دیاں گلاں ہون، اللہ دا قرآن ہووے تو پھر لطف تے ایمان والیاں نوں آ ہی جاندا ہے۔ عزیزانِ من، اللہ فرماندے، "واذکر فی الکتاب مریم"، میری کتاب سے میری ولیہ مریم کا ذکر کرو، کتاب سے مریم کا ذکر کرو۔ گویا اللہ ایہہ پسند کردے نے کہ جدوں وی اولیاء اللہ دا ذکر ہووے تے او قرآن و سنت دے تابع ہووے۔ "واذکر فی الکتاب مریم"۔ تھکا ہے، مینوں پتہ ہے، کافی دیر بیٹھا ہے، پر یارا ہن ایہہ بھئی اسی وی کدے آئے کم ہی لگے۔ اوتھے تسی بزی ہوندے ہو تے ایتھے اسی وی بڑے بزی ہاں۔ لہذا میں رعایت دینا کہ چونکہ تسی تھکے ہو، جویں ایزی بیٹھ سکدے ہو بیٹھ جاؤ۔ کوئی ڈھوں لا لوے، کوئی بچہ لیٹ سکدا ہووے تے بہن وچ کوئی نہیں فرق ہوندا، کن میرے ول رکھنے ہے بس۔ میں ایہہ گل سچی پیا کرنا، جے میں ایتھے بیٹھا ہوندا عشاء توں بعد، میں وی تھک پونا، اپنی تو میں وی تھک پونا۔ او میرے ول رکھیا ہے تے جو ہن جویں ہیٹھوں دل ہے بیٹھے بوٹھے رہو گا اپنا، جویں ایزی ہو کے بہہ سکدے ہو، ایہدی کوئی نہیں۔ نہ میں آہنا ہیٹھاں گوڈے کرو، توں تاں کرو تے انج کرو تے او۔ اللہ سوہنے دے گھر بیٹھے ہو، جویں سوکھے بہندے ہو، اونج بہو۔ ہن تہانوں اوکھا نہیں لگنا اسی کیویں بیٹھے ہاں۔ ایویں تھوڑا جیہا ٹائم لگ گیا تے مڑ ایہہ پتہ کوئی نہیں لگنا میں بیٹھے کیویں آں۔ مڑ انشاءاللہ ساڈے جیہڑے دماغ نے او اس تھاں تے اپڑ جانے۔ جی ہاں، انشاءاللہ۔ عزیز من، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت وچ وی ولی نیں۔ ولی عورت وی ہو سکدی ہے تے مرد وی۔ حضور دی امت توں پہلاں وی ولی عورتاں وی ہوئیاں نیں، مرد۔ حضرت مریم وی اللہ دی ولیہ نیں۔ اور ولی اللہ دا ایہہ مقام ہے کہ اللہ قرآن مجید وچ فرماندے نیں، "واذکر فی الکتاب مریم"، ولیاں دا ذکر وی اللہ نوں پسند ہے۔ اولیاء اللہ دا ذکر کرنا عبادت ہے، اللہ نوں ایہہ پسند ہے۔ تاں حکم فرمایا، "واذکر فی الکتاب مریم"۔ اگر ولی دی پہچان کرنی ہے، میری کتاب پڑھو، کتاب وچوں پتہ لگے گا ولی کون۔ عزیز من، ولی ایڈا کامل ہوندا ہے اور ولی اتنی اللہ دی پسندیدہ ہستی ہوندا ہے کہ اللہ دے پاک پیغمبر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ صفہ دے اولیاء کول بیٹھے۔ صفہ والے چبوترے تے جیہڑے فقراء اولیاء بیٹھدے سن نا، درویش، حضور انہاں کول بیٹھدے ہن تاکہ اولیاء اللہ کول بیٹھنا سنت ہو جائے۔ اور ولی کول بہن دا اک فائدہ ہوندا ہے۔ کیا؟ کہ انسان دی روح صاف ہوندی ہے، روح پاک ہوندی ہے۔ بریاں محفلاں وچ بہن نال روح دے اُتے جیہڑی کثافت چڑھ جاندی ہے، میل چڑھ جاندی ہے، نیکاں دی صحبت وچ بہن نال اوہ میل لتھ جاندی ہے تے روح صاف ہو جاندی ہے۔ ایہہ آزمائش شرط ہے، آزمائش شرط ہے۔ درویش کامل ہووے، شرط ایہہ ہے کہ درویش کامل ہووے، اوہدے کول بیٹھیاں تہانوں سکون محسوس ہووے گا۔ ایہہ نشانی ہے درویش کامل۔ اوہدے کول بہن نال تہاڈی طبیعت وچ سکون اور ٹھہراؤ آئے گا۔ جیویں تڑپدی مچھلی پانی وچ آ جائے تے پرسکون ہو جاندی ہے، جدوں بندہ دنیا دیاں ساریاں پریشانیاں توں نس کے درویش کول آ جائے، اک واری اوہدی طبیعت پرسکون ہو جاندی ہے۔ ایہہ درویش دی شان ہے۔ تاں سائیاں فرمایا، یک زمانہ صحبت با اولیاء بہتر از صد سالہ طاعت بے ریا۔ درویش کول اک گھڑی بہنا، ایہہ مولانا روم نے لکھا ہے مثنوی شریف وچ کہ درویش کول اک گھڑی بہنا 100 سال دی عبادت توں مقام وچ بلند ہے۔ لیکن شرط درویش ہووے، دکاندار نہ ہووے۔ اج کل دکاناں زیادہ نیں، درویش تھوڑے نیں۔ عزیز من، میرے نبی سرکار تشریف فرما نیں، حضور سرکار بیٹھے نیں، اتوں مشرکین دا اک گروپ آیا حضور دے کول، تے انہاں آکھیا کہ یا رسول اللہ، اسی تہاڈیاں گلاں سننا چاہنے ہاں جیہڑا تسی دعوت حق دیندے ہو، لیکن ساڈی اک شرط ہے با، جیہڑے تسی جنہاں بندیاں کول بیٹھے ہو نا، اے درویشاں کول، انہاں نوں پسینہ آیا سی، ٹاٹ دا انہاں لباس پایا سی، انہاں کول اٹھ پو۔ تے میرے نبی سرکار غریباں کول بہنا وی زیادہ پسند کردے آ۔ حضور غریباں کول بہنا زیادہ پسند کردے آ۔ حضور دا اپنا فقر وی اختیاری، حضور نے خود فقر اختیار کیتا ہے اور غریباں کول بہنا حضور پسند فرماندے آ اور امت نوں اس دا درس دتا ہے۔ اور فرمایا کہ ایسی قوم ہے درویشاں دی، جیہڑا انہاں کول بہندا اٹھدا رہے، اوہ بدبخت نہیں ہوندا۔ جیہڑا انہاں کول بہندا اٹھدا رہے، اوہ بدبخت نہیں ہوندا۔ ہائے۔ عزیز من، انہاں آکھیا جی انہاں کول اٹھ پو تے ساڈی منے ہو کے گل سن لو تے سانوں سنا لو، اسی تہاڈی دعوت پیغام جو ہے اوہ سننے ہاں۔ کدی تسی اس بارے وی سوچیا کرو، انہاں چیزاں تے وی غور دی ضرورت ہے کہ درویش نوں تے سمجھنا ہے قرآن وچ تے حضور سرکار دی پاکیزہ زندگی چ۔ انہاں آکھیا جی، وڈیاں وڈیاں بندیاں آکھیا، چودھریاں جی، ساڈی آ منے ہو کے گل سنیا ہے، اساں انہاں کول کوئی نہیں بہنا، کیونکہ انہاں کول بو آندی ہے۔ پسینے آئے نیں تے ایہہ کیسے لوک نیں، اسی نہیں بیٹھ سکدے۔ اوہ جدوں انہاں انج آکھیا نا، اوہ جیہڑے اگے بیٹھے ہن، انہاں وچوں درویشاں دے دل وچ مڑ خیال آیا، اک نے نظر اتاں اٹھائی کہ مالکا، جے اج تیرا نبی ساڈے کول اٹھیا تے ایہہ مڑ ودھ تے انہاں کول دولت ہی ہے، پیار تے اسی وی گھٹ نہیں کردے۔ بھئی سمجھ آندی پئی ہے کہ نہ؟ ہاں۔ اللہ فرمایا، جبریل جا میرے نبی نوں دس دے۔ اللہ پیا فرماندا ہے، محبوب سوہنے، واصبر نفسک مع الذین یدعون ربہم بالغداۃ والعشی یریدون وجہہ۔ اللہ فرماندا ہے، سوہنیا، ایہہ جیہڑے دن رات تیرے چہرے دے طالب بن کے بیٹھے، یریدون وجہہ۔ مفسرین فرماندے نیں، ہو دی ضمیر دا مرجع اللہ دا چہرہ ہے، لیکن اک تفسیر ایہہ وی ہے، یریدون وجہہ، محبوبا، ایہہ تیرے مکھڑے دے دیدار دے طالب نیں۔ اللہ فرمایا، بھئی میں تے انہاں کول ہی بہنا ہے۔ اللہ دے نبی فرمایا، میں تے انہاں کول ہی بہنا ہے، میرا رب نہیں چاہتا کہ میں انہاں کولوں اٹھاں۔ واصبر نفسک مع الذین یدعون ربہم، جیہڑے دن رات دنیا چھڈ کے مصطفیٰ دے دروازے تے بیٹھے نیں، انہاں کول بہنا مصطفیٰ دی سنت ہے۔ بھائیو، سمجھ لو اور یاد رکھ لو، تھوڑا جیہا ٹائم دیو مینوں گل سمجھان واسطے۔ گھبراؤ نہ، سوڑے نہ پو، میری گل سنو۔ میں ایہہ دسنا چاہنا اپنے بیلیاں نوں، ایہہ اک بلب ہے چھوٹا جیہا، ایہہ سارے کمرے نوں روشنی دے رہیا ہے۔ ایہہ چھوٹی جیہی چیز ہے انسان دی بنائی ہوئی۔ ایتھے اک اگربتی لاؤ، اس پورے مسجد دے ماحول نوں خوشبودار کر دینا۔ اک ہیٹر لاؤ، اس پورا کمرہ گرم کر دینا۔ اک اے سی لاؤ، اس پورا کمرہ ٹھنڈا کر دینا ہے۔ بھائی، اگر ایہہ چیزاں ماحول تے اثر کردیاں تو جس کمرے وچ ولی بیٹھا ہووے، کیا ولی دا وجود، اس دی روحانیت اس قابل نہیں کہ اوہ پورے کمرے دے ماحول نوں نور علیٰ نور کر دیوے؟ ہائے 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 ہائے۔ بھائی، ولی کول تے بہہ جانا۔ مولانا روم فرماندے، ہن پتہ نہیں ایہہ کسے بیلی نوں ہضم نہ ہووے، لیکن مولانا روم دی گل کر کے، انہاں دی گل کر کے، انہاں دا ناں لے کے سمجھا رہیا۔ فرماندے، ہر کہ خواہد ہمنشینی با خدا، او نشیند در حضور اولیاء۔ اگر کوئی بندہ ایہہ خواہش رکھدا ہے کہ میں اللہ کول بہنا ہے، تو ایسا ممکن نہیں، اوہ بہہ نہیں سکدا۔ لیکن جے اوہ لطف لینا ہووے تے اللہ والیاں کول بہہ جائے۔ او نشیند در حضور اولیاء، اوہ اللہ والیاں کول بہوے۔ تے ایتھے پھر فرق ساڈا کوئی نہیں۔ ولی قبر دے اندر ہووے تے تاں وی لطف دیندا ہے، ولی قبر توں باہر ہووے تے تاں وی لطف دیندا ہے۔ لین آلیاں کول جاچ ہونی چاہیے۔ دین آلے داتا صاحب ہون تے لین آلے میرے مرشد خواجہ معین الدین چشتی اجمیری ہون تے قبر دا فرق کوئی نہیں رہندا۔ سائیں فرماندے نیں، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناقصاں را پیر کامل، کاملاں را رہنما۔ ناقص نوں وی فیض دیندے نیں، کامل نوں وی فیض دے رہے نیں سرکار۔ اللہ اکبر۔ عزیزان من، حضور فرمایا، بھائی، میرا رب انہاں کول ہی بہن دا حکم دے رہیا ہے۔ بھائی، سنت ایہہ ہی ہے کہ غریباں کول بہنا چاہیے، غریباں کول لطف آندا ہے۔ واللہ، انہاں آکھیا، چلو منہ اراں کر لو۔ توجہ ہے حضرات، ایہہ لفظ نیں باقاعدہ مفسرین نے لکھے نیں۔ انہاں آکھیا جی منہ ساڈے ول کر لو تے بیٹھے ایتھے ہی رہو، منہ اراں کر لو۔ تے بھائیا سجن نظراں پھیر لین تے مڑ عاشقاں نوں تکلیف تے ہوندی ہے نا۔ اوہ انہاں دے دل وچ مڑ ایہہ خیال آیا بھئی جے سوہنے نظراں پھیر لئیاں تے اسی تے آئے ای مکھڑے دا دیدار کرن۔ ہائے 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 ہائے۔ سوہنے نظراں، تے اس ویلے ہی آیت دوبارہ آ گئی۔ سوہنیا، اللہ پیا فرماندا ہے، لا تعد عیناک عنہم، اپنیاں نظراں انہاں توں پھیریا جے نہ، نظراں وی انہاں ول ہی رکھو۔ اللہ، کیا مرتبہ ہے اولیاء کاملین دا۔ اللہ والیاں کول بیٹھ جانا۔ بڑی سادہ جیہی گل ہے جیہڑی اللہ دے قرآن وچ آئی ہے۔ طبقہ ولیاں کول ہی بیٹھا سی۔ سادہ جیہی عام فہم گل ہے جیہڑی ہر بندے نوں یاد ہے۔ او کتا ولیاں کول بیٹھا سی نا اصحاب کہف دا، اسی کوئی باہروں گل سنائی تے انہاں آکھنا، ایہہ انج دیاں ہی کردے رہندے نیں۔ چلو قرآن وچ تے ہے نا، کتا ولیاں دے بوہے تے بہہ گیا، بیٹھا ہے کہ نہیں؟ او قرآن آہدا پیا نا بھئی کتا ولیاں دے بوہے تے بیٹھا ہے۔ اللہ اللہ۔ ایہہ اجے باہر ہے، او بوہے توں باہر بیٹھا تے ہے وی کتا۔ سادی جیہی گل دسنا، کاغذ تے لکھو کتا، کسے بندے نال کوئی تے زمین تے سٹ کے اوہدے اُتے لتر مار رہے، اس 10 مار چھڈن، کی ہے؟ لیکن جدوں ہووے بھئی ایہہ ہن عام کتا نہ، ایہہ اللہ دیاں ولیاں دا کتا ای، تے قرآن دے وچ ذکر ای، وکلبہم باسط۔ ہن آہندے، ہن تاں جی چماں گا۔ تے ہن اینوں جو چمدا پیا تے ہے تے ایہہ وی کتا ہی۔ نہیں، اس آکھیا جی او عام کتا ہے، ولیاں والا کتا ہے۔ تے بس اینا ہی فرق ہے، عام کتے تے ولیاں دے کتے چ جے فرق ہے، تے عام بندے تے ولیاں دے نوکر چ وی کجھ فرق ہے۔ کوئی سمجھ آئی ہے کہ نہیں بھائی؟ ایہہ فرق ہے، اس نوں سمجھنا پوے گا۔ تے جیہڑا سمجھ لے، تے اوہنوں اک گل دس چھڈنا، ایہہ رمز دی گل ہے۔ 1000 بندہ ہوندا ہے، انہاں وچوں چار پیراں منن والے ہوندے، دوجے نہیں منن والے ہوندے۔ مثال دے، او دوجے سمجھدے نیں آہ کملا ہے، آہ جیہڑا پیراں دے مگر اگے پچھے بھجدا پھردا، ایہہ کملا ہے۔ اصل گل ایہہ وے، میرا رب فرماندا ہے، اولیائی تحت قبائی، میرے ولی میری چادر دے ہیٹھ ہوندے نیں، جس بندے نوں میں پسند کراں، اوہنوں سیان کرینا۔ دوجا سمجھدا ہے ایویں عام جیہے بندے ہی نیں۔ تے ایہہ ساڈے تے انہاں چ فرق کی ہے؟ ایویں پچھے بھجدے پھردے نیں، کملے نیں۔ عمران ہوری وی کملے نیں، سارے کملے نیں، پیراں پچھے بھجے نیں، انہاں کولوں کی لینا ہے؟ اصل دے اندر فرق جھلکدا ہے۔ جنہاں نوں سائیں سیان کرائی اے، انہاں نوں ہوئی اے۔ دوجی، او ہے تے ویسے او غیر مسلم، پر او گرو نانک اپنے چیلے نال لنگھا جائے کسے جٹ دی پیلی چ، او جٹ دی پیلی چ جیہڑا وی لنگھے، اوہنوں چنگا نہیں لگدا، اس چنگیاں ترے چار گالاں وڈھنیاں۔ او چیلے آکھیا، تے بڑا بدتمیز آدمی ہے، اسی تے تہانوں بڑا ہی تاں مننے آں، اس تہانوں گالاں کڈھیاں نیں۔ انہاں فرمایا،